5 مہینے دے بعد کر دیا آئی نوجوان رو کے کہن لگا کملی والی آؤ میں اپنے ماپیاں دی کلی اولاد آؤں جدو میں گھروں ٹریا میری ماں نے سینے لا لیا اما کہن لگی میں پترا میں نو وڈیرے نو چھڑ کے نہ جاویں ماما تو پترا دیاں جدائیاں نیوں سیاں جا دیاں اما کہن لگی وہ ماں مر جائے گی پترا میں نو چھڑ کے نہ جاویں عرض کی دی کملی والی آؤ میرے وڈیرے باپ نے سینے لا لیا ابو کہن لگا پترا پتر جوان ہونا ماں پیاں دیاں صدرہ جوان ہو جاندیاں پترا میں وڈیرا باپا مر گیا کون سنبھالے گا پترا میں نو چھڑ کے نہ جاویں عرض کی تھی کملی والیا میری اماں بھی روندی رہ گئی میرا باپ بھی وڈیرا روندا رہ گیا میں گھروں نکلی آؤ او وڈیرے دروازے جی کھلو کے میری کنڈ ویکھ دے رہے عرض کی تھی کملی والیا جلدی ہی راضی ہو جاؤ میں ماں پہ روندے چھڑی آیا ہوں میرے نبی دیاں کا جیت رویا ہو گئے فرمایا آؤنا والیا کدھر آیا ہے کہنے لگا کملی والیا تینوں راضی کر کے رب راضی کرنے آیا ہوں جٹ صاحب جنہوں نے اپنے بزرگوار جناب شوکت علی مرحوم صاحب اور لیاقت علی مرحوم صاحب دے اسال ثواب واسطے اس محفل مبارکہ دا اہتمام و انصرام فرمایا نقیب ملت نقیب پاکستان نقبہ پاکستان دے امیر عزیز محترم جناب محمد خاور عظیم قادری صاحب سچا نگینہ آپ سر شام تو ہن تک یقیناً اپنی نقابت دل پذیر نالاپ احباب نو محضوظ فرما رہے سن اور میں شکر گزارا تمام ان احباب دا جنہاں نے اس محفل مبارکہ واسطے کاوشہ پیش فرمائیاں ثناخان رسول جناب حافظ عابد حسین چشتی صاحب اور دیگر تمام احباب دعا گوہاں کے اللہ کریم سب دی حاضرین و مستجاب فرمائے قرب جوار تو تسی سارے جوک در جوک تشریف لکے آئے سید عالم صلی اللہ علیہ وسلم دے جوڑی پاکن دی خیرات چلا سب نو ہر قدم اور ہر سانس دے بدلی نیکی اندے ذخیر میسر فرمائے مرحومینو اللہ حضور علیہ السلام دے والدین دا صدقہ انہ دے درجات دی بلندی فرمائے بانی علی محفل نو بھی اللہ برکات عظیم عطا فرمائے گرامی قدر حضرات رات دا زیادہ حصہ گزر گیا تھوڑی رات باقی یہ زیادہ گزر گئی حافظ جی نعرہ لگا کے دس دینے کہ میں بھی آیا میرا بھی نام لو کہ میں بھی آیا ماشاءاللہ بھی آئے نے حافظ صاحب بھی تے ہر محفل اچ پہنچ دن دیگر بھی سارے لاہور فیصل آباد تو میں دیکھ رہے ماشاءاللہ نوجوان تشریف لے کے آئے اللہ سب دی حاضرینوں قبول فرمائے ملک عارف صاحب ملک رسیم صاحب ملک نوید اور دیگر احباب میں دعائی کر سکنا بھائی تو آڑے واسطے کہ اتنی سرد رات تسی اتنا سفر کر کے تشریف لے آئے ہو یقینی طور تے سفر آئے گا نہیں جائے گا نہ تو اڑے تھے بیٹھنا یقینی طور تے اللہ کریم قیامت انہیں نک اجر دیوے گا کہ میں تو توساں سارے حسرت کرنی ہو سب دن کہ کاش زندگی دی ہر رات کسی محفل چ گزار کے آ جاندہ سر شام تو ہن تک توساں اس محفل مبارکہ جتنے سانس لینے ہو سارے ثواب لکھے گئے نے خاور عظیم صاحب ساڑھے پاکستان دا واقعی سچا نگینہ نے انہوں نے میرے متعلق جتنے بھی الفاظ اور جذبات اظہار کیتا وہ سارے نندہ حسن زن ہیں منو کو پوچھے تو بابا فرید نے فرماسی کالے مینڈے کپڑے تے کالا مینڈا بھیس من پریا پاپا نال تے لوکا کھندرویش میاں صاحب نے میرے بارے فرماسی خس خس جنہ قدر نہ میرا تے میرے صاحب نو بڑے آئیاں میں گلیاں دا روڑا کوڑا تے محل چڑھایا سائیاں دیدار کے قابل یہ کہاں میری نظر ہے یہ ان کی عنایت ہے کہ رخ ان کا ادھر ہے سائیاں نے فرمایا سے پتر جنہوں کو سائیں ویخ چھڑے انہوں سارے پہ ویخ دینے تو فرما دے سن دعا کریا کرو کو سائیں ویخ چھڑے ایک سائیں نے اکھیاں پھیریاں تے میرا ویری ملک تمام ایک نظر مہر کی جھک کچھ کرے سلام سائیں راضی تے سب جگ راضی گرامی قدر حضراتوں کے والدین دی عظمت دے حوالے نال محفل مبارکہ اسال ثواب دے سلسلہ چی تو میرا دل کہ اج میں تو انہوں باپ دی شان سناواں قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ میں اسے ہی ذمہ دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا
اللہ رب العزت نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، فرمایا میں تہاڈا پالن ہار، میں تہاڈا رب، میں تہاڈا پروردگار۔ حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کریو میری ہی کرے آجے، اور میری عبادت دے بعد جڑا سارے تو اہم کم کرنا ہی فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ قرآن مجید کے اندر اللہ بار بار فرما رہے وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ ان جٹ برادران نے اپنے بزرگوار دے اصالِ ثواب دے واسطے اس محفل دا انعقاد کیتا، انہاں خرچہ کیتا۔ کیا انہاں اپنے بزرگاں تے احسان کیتا ہے؟ ہرگز نہیں۔ اولاد اپنی ماں دا قدم دبا کے آکھے کہ امی آ جڑے میں تہاڈے قدم دبائے اے میں تہاڈے تے احسان پہ کرنا۔ بیٹا اپنے باپ دا علاج کرا کے کہے کہ میں تہاڈا جڑا علاج کرایا ہے اے میں تہاڈے تے احسان کیتا ہے، اس طرح نہیں ہوندا۔ تو پھر رب قرآن کیوں بار بار فرما رہی ہے وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ وہ کیڑا احسان ہے جڑا رب اولاد کولو ماں باپ لے چاہتا ہے؟ ایک نوجوان ایک وڈیری جی مائی نو کندھے تے بٹھا کے کعبے دا طواف کرا رہا تے اس نوجوان نو کسے دسیا کہ آ جڑے بابا جی تینا طواف کعبہ کر رہے اے حضور دے صحابی نے، نبی کریم دے چچا دے بیٹے حضرت عبداللہ بن عباس حبر الامہ، اس امت دا سب تو بڑا عالم، ترجمان القرآن، قرآن مجید دا پہلا مفسر ہے۔ اس نوجوان کو خیال آیا کہ بڑے فقیہ صحابی نے میں نے کلو مسئلہ پوچھ لواں، انہیں عرض کی تھی حضور آج جڑی کندھے تے مائی بیٹھی اے میری ماں ہے، میرا گھر مکے تو 6 میل دور ہے، آج میں گھر گیا تو میری امی نے فرما بیٹا میرا دل کر دے میں کعبے دا طواف کر کے آواں۔ میں اپنی امی نو کندھے تے بٹھایا تے میں مکے دے انہاں گرم پتھراں تے چل کے آیا کہ جنہاں گرم پتھراں تے ایک گوشت دا ٹکڑا رکھیے تو وہ بھی کباب بن جائے، اتنے گرم پتھر۔ میں گرم پتھراں تے ماں نو کندھے تے بٹھا کے لے کے آیا، پاؤں چھالے بن گئے تے طواف کعبہ بھی کندھے تے کروا رہا۔ سوال تے مسئلہ ہے پوچھنا ہے کہ کیا میں اپنی ماں دا حق ادا کیتے کہ نہیں؟ حضرت ابن عباس نے فرمایا بیٹا ماں دے سارے حق دی گل کر رہے ہیں، انہیں عرض کی تھی جی میں ماں دے سارے حق دی گل کر رہا۔ آپ نے فرمایا سن میرا فتویٰ، فرمایا تینوں جنم دیواں لگیاں جڑی تکلیف دے لمحے تیری ماں تے گزرے سننا، انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا۔ فرمایا جڑا تیری بچپن چ تیری ماں نے تینوں دودھ پلایا سی، اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی ادا نہیں ہویا۔ تو انسان خدمت کر کے تے اپنے ماں باپ دے ایک لمحے دا بدلہ ادا نہیں کر سکدا تے پھر انہاں دے اتے احسان کون کرے؟ پھر رب قرآن چ کیوں فرماتا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ مائک چینج کرو گو، خشک مائک لے گلے سارا۔ قرآن مجید اندر اللہ نے اصول فرمایا حل جزاء الاحسان الا الاحسان، فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے۔ عربی دے اندر کہندے نے الانسان عبد الاحسان، انسان احسان دا غلام ہوندا ہے۔ کوئی احسان کرے تے ہووے بندے دا پتر تے ہووے نسلی تے آئندہ نسلہ نو بھی دس کے جاندہ ہے کہ فلاں بندے میرے تے احسان کی سی او دا خیال رکھے آجے۔ ایک ہندی شاعر گزریا، انہیں اکھیا کہ تلسی رام او دا نام سی کہندہ تلسی باں اصیل کی بھولے سے چھو جائے، آپ نبھائے عمر بر بیٹوں سے کہہ جائے۔ انہیں اکھیا بندہ اصلی ہوئے نسلی ہوئے تے او دی باں جاندیا کسے نال صرف ٹکرا جائے نا تے او دی بھی لاج رکھ دے کہ دا بازو میں نہ ٹکرا گیا ہن میں نسلہ تک نبھانا ہے۔ کہندہ تلسی باں اصیل کی بھولے سے چھو جائے، آپ نبھائے عمر بر اگلوں سے کہہ جائے۔ تو گرامی قدر حضرات انسان دے ہوتے سب تو زیادہ احسان یا او دی ماں دینے تے یا او دے باپ دینے اللہ تے رسول تو بعد۔ اللہ فرماتا کہ ماں باپ دی خدمت کر کے احسان نہ سمجھی، اس سمجھی کہ میں تے ماں پہ دے احسان دا بدلہ پہ ادا کرنا۔ فرمایا احسان نہ سمجھی کہ میں اپنے ماں دے قدم دبائے میں اپنے باپ دی خدمت کی تھی،
تو ساری زندگی بھی ماں تے باپ دی خدمت کردا رہے، اپنی ماں دی ایک رات دے جگراتے دا مل ادا نہیں کر سکدا تو باپ دے ایک پسینے دے قطرے دا بدلہ ادا نہیں کر سکدا، پھر انہاں تے احسان کون کرے؟ آئیے گرامی قدر حضرات، میں قرآن پڑھا کہ قرآن مجید دے اندر اللہ ماں باپ دے کیویں شانہ بیان فرما رہے ہیں۔ پڑھیے قرآن بھائی جے سبحان اللہ کو سارے۔ بھئی اینی کچھ ہی سبحان اللہ فرماؤ کہ مدینے آواز جاؤ ہے۔ بکلوں کھولو ہو جنے بیٹھے ہو بھئی سارے، نال دے بیلی دا ہاتھ پھڑو، جگا کے تے ہلا کے بولو سبحان اللہ۔ بدعا کرنا یا اللہ جڑا اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آؤ۔ ہن سنے سٹیج والے جڑا اس تو اچھا بولے رمضان شریف سارا ٹبر مدینے گزار کے آؤ۔ جڑا اس تو اچھا بولے آج رات سوئیں تے خواب وچ کملی والا آپ آوے۔ یا اللہ جڑا اس تو بھی اچھا بولے انہوں جاگ دیا محفل وچ سونے دا دیدار کرا دے۔ ہن کام ایتھے رکھیا جائے، پھر حولا بولے اچھا بولو سبحان اللہ۔ اج گلا خراب ہو جائے لوگ پوچھیں تیرے گلے نو کی ہویا، آکھی کملی والے دا میلاد سی میں سبحان اللہ کہندا رہا۔ اللہ نے رجا فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ قرآن مجید مختلف مقامات میں 4 آیات پڑھی، ان چاروں آیات جو اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی عبادت دے بعد فوراً فرمایا کہ اپنی ماں تے باپ تے احسان کرو۔ گرامی قدر حضرات، ماں دی بڑی شان ہے۔ اج میرا دل کردہ میں تو انہوں ماں تے باپ دوں دی سانجی خصوصاً باپ دی عظمت عرض کرا۔ تو ہڈے فیصلہ بات سٹی دے اندر کسے کل 10 مرلے دا پلاٹ ہوئے، لاہور کسے کل ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا، تو پنڈ لوگ پتہ کی کہندے نے یہ بندہ بڑا امیر ہے، اد کل کروڑا روپیہ کیوں؟ اد کل فلان سوسائٹی دے اندر 10 مرلے دا پلاٹ ہے، یہ مطلب ہے اچھی جگہ 10 مرلے دا پلاٹ ہوئے تے بندہ امیر ہوندہ لوگ ناز کر دینے۔ تیری تے میری امی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے، زمین تے آسمان سارے کٹھے کر لیے تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے۔ تے مائی کی نہیں امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے۔ بھائی ساری جنت، الجنت تحت اقدام الامہات، جنت ماما دے قدمہ تھلے، ایٹی امیر مائی کیوں دے قدمہ تھلے جنت ہے۔ تے روٹیاں ساری زندگی ساڑھے ابو دیاں پکاوے، کپڑے ساڑھے ابو دے دھوے، کپڑے ساڑھے ابو دے استری کرے، قدم ساڑھے ابو دے دباوے۔ میں نے سچی دس ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیو، بابے دی کنی کو شان ہوئے گی، اور جی دیاں ماں بھی نوکریاں کرے۔ الف لامین دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے دیکھو۔ اللہ نے قرآن چ ماں دیاں شانہ پہ بڑیاں بیان کی تیاں، پر پورے قرآن چ رب نے کدھرے ماں دی قسم نہیں اٹھائی۔ پر جدو آئی نا بابے دی واری، اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رجا فرمایا اللہ اقسم بہا البلد وانت حل بهذا البلد، پروردگار رجا فرمایا کملی والا تیرے شہر مقدس دی قسم ہے، اس آواز ایک شہر دیا کلیاں نے تیریاں تلیاں نو چملے آئے۔ فرمایا وانت حل بهذا البلد ووالد وما ولد،
پروردگار نے فرمایا میں نو قسم باپ دی عرض کی تھی یا اللہ تیرا تے باپ ہی کوئی نہیں قسم کی تے باپ دیا پیا جو کنا ہے اللہ فرمایا لم یلد ولم یولد فرمایا میرا تے باپ کوئی نہیں میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا ہوں اس ابو دا حیا کری دا رب بھی حیا کردہ فرماندہ ہے سب باپ دا حیا کریے دا رب حیا کر دے یار سارا جگ تے رب دی قسم چکے تے رب باپ دی قسم چکے اللہ دسنا چاہتا ہے ابو دا حیا کریے دا رب بھی حیا کر دے میری ملت نوجوانوں باپ بڑی عظمت والی شخصیت ہے قرآن چ رب قسم چاہ رہا باپ دی عظمت کچھ نہیں ہوئے تے کسی اس پتر کو پوچھ جدا باپ ٹر گئے جا یتیم کو پوچھ ابو کی ہوندہ ہے بچہ باپ دی انگلی پکڑ کے نا تے بازار جو گزر جائے تے بچے نو انج لگ دے جوے سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے ابو نال ہوئے تے دل کر دے کہ جو میں سارا زمانہ ہی میرا ہے جو میں سارے بازار دے کھلونے ہی میرے نے ابو ٹر جائے نا پھر جھڑکا بھی کھا کے چپ کر جاندے نے یتیم جھڑک کھا کے بھی چپ کر جاندے وہ بچے نو کو جھڑک مارے تے بچہ پہلا جملہ کہندہ میں اپنے ابو نو دساں گا تے جدہ باپ ہی نہ ہوئے وہ تے جھڑک کھا کے ای بھی نہیں کہندہ ابو نو دساں گا وہ چپ کر جاندے جدہ باپ ہی چلا جائے آر پہ کڑی رحمت اللہ علیہ فرما دینے ماں مرتے ماں پہ مکی دے پیر مرن بیڑا بیلا باؤ مرے مرے تے محمد بخشاؤ مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے تے محمد بخشاؤ مک جاندہ جے میں لاؤ ایک دن ابو جاؤں نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ کملی والے روندیاں کعبے دی اندر آگئے سارا دل کملی والے کعبے بلوے تھے روندے آئے رہے نالے اردہ کر دے رے کعبے والے آؤ دکھ مامانو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے کنوں سناوا میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں سارا دل کملی والے کعبے چھو روندے رہے ادھر شام دا بیلا چاچا میر حمزہ شکار کر کے کرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی فرما دے رونی کیوں ہے نوکرانی دیا چیخہ نکل گئی آؤ کہنے لگی آج کعبے کلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی چاچے نے پوچھے کیوں روندہ ہے کہنے لگی سنے ابو جاؤ نے مارے آئے چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جاؤ دے سرے جکا ماؤن ماری او دا سر پاڑ کے کعبے دی اندر آگئے کملی والے نو پھڑ کے سینے دے نہ لالے آؤ کہنے لگے سنے چپ کر جاؤں میں تیرا بدلہ لے آیا ہوں ربی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں آج میرا کوئی بابا نہیں آج کدے ماں زندائیوں دی میں اپنی ماں دی گودی چھرو لے داؤ آج کدے باپ زندائیوں داؤ لوکی یتیم سمجھ کے نہ مار دے پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے کہ محمد بخشاؤ کہ مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے کہ محمد بخشاؤ کہ مک جاندہ جے میں لاؤ باغاں دے بچ ہری اللہ توتا
डाली जिन्ना बागावां दे मर जान माली रबे ओना वाली भाई जिन्ना बागावां दे जिन्ना बागावां दे मर जान माली फिर रबे ओना वाली जड़ा तेरे वेड़े दा बाग तेरी मां ने लगाया ना, इस बाग दा माली तेरा बाप है। माली टुर जानते बाग उजड़ जाते ने, बाप टुर जे ते इंज लगदा जिवें वेड़ा ही उजड़ गया, मेला ही उजड़ गया है। बाप टुर जे ते इंज लगदा जिवें बाप दा साया नहीं गया, आसमान तो इलावा सिर ते साया कोई बचिया ही नहीं। मेरी मिलत दे नौजवानों में हमेशा जुमला बोलना, मां ते बाप दी कदर वेखनी होवे ना ते अपने पिंड ईद वाले दिन अपने चाके च वेखियो जदों सारा जमाना नवे कपड़े पा के ईद मनांदा होवेगा, पर जिन्हां दे मापे टुर गए ना उन्हां ईद दी नमाज पढ़ के घर नहीं जाना, वो कब्रिस्तान जांदे ने। लोग ईद मनाते होंदे ने ते कब्रिस्तान कोई मां दी कब्र ते बैठ के रोंदा ते कोई बाप दी कब्र ते बैठ के रोंदा है। वो जेड़े ईद वाले दिन कब्रिस्तान रोंदे होंदे ने उन्हां नूं पुछ मां की हुंदी है ते बाप की होंदा है। मापे टुर जाते ईद भी ईद नहीं लगती। लोगों नूं कब्रिस्तान चो रात नूं डर लगदा है, पर अम्मी ते अबू कब्रिस्तान टुर जान फिर डर भी नहीं लगता। मेरा दिल करता मैं रात नूं भी जाके कब्रिस्तान अपनी मां दे पहलू च लेट जाऊं। मेरे एक दोस्त ने डॉक्टर साहब मैनूं कहंदे ने असी साहब मापे हयात सन तो उन्होंने कहंदा हुंदा सा दुआ करो मुसीबत आ गई है, अल्लाह ताला खैर करे, तुसी दुआ करो। दुआ करदे सन टल जांदी सी। कहंदे ने हुण भी असी सब दुनिया तो टुर गए ने, पर जदों कदे मुसीबत आ जाए ना कि मैं कब्रिस्तान जाके अम्मी ते अबू दी कब्र दे दरमियान लेट जाना ते लेट के कहना मुसीबत आ गई है, दुआ करो। कहता ऐसा मेरा यकीन पुख्ता है, जब मैं कह के घर नहीं आउंदा तो मेरी मुसीबत दूर हो जाती है। मापे दुनिया ते रहन ते औलाद लई फिर भी रहमत ने, मापे दुनिया तो टुर जानते औलाद लई फिर भी रहमत ने। मेरी मिल्लत दे नौजवानों, कौनैन दे वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम ने इरशाद फरमाया, हदीस पाक दा मफहूम फरमाया, जेड़ा मेरा गुलाम सुबह उठ के एक बारी खुश हो के अपने बाप दा चेहरा वेखे, ये नहीं फरमाया कि अबू दे कदम दबावे, अबू नु सलाम कहे, अबू दी जेब विच रोज दा खर्चा डाले, एक गल्लां बात दियां ने। बस इतना फरमाया कि जेड़ा नौजवान सुबह उठ के अबू दा चेहरा वेखे ते मुस्कुरा देवे। उस नौजवान की गल नहीं हो रही जेड़ा अबू नु सारे जमाने च अपना सब तो बड़ा दुश्मन समझदा कि अब्बे नाल बड़ा तो मेरा दुश्मन ही कोई नहीं, क्योंकि अबू समझाते ना। उहदी भी गल नहीं हो रही जेड़ा बाप नु वेख के मत्थे त्यूड़ी ते वट पा लैंदा है। उहदी भी गल नहीं हो रही जेड़ा अद्ध रात वेले घर आवे ते अबू पूछे कित्थों आया है, ते गोरी पा के गुस्से नाल अबू वल वेखे कि अगली रात बाप पूछे ही ना कित्थों आया है। इस घर को आग लग गई घर के चिराग से। गल ओदी हो रही है कि जेड़ा बाप दा इतना को फरमा बरदार है कि अबू सामने आ जाते, अबू दा चेहरा वेख के उन्हें इन्नी खुशी होवे कि मुस्कुरा दे। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम ने फरमाया, ऐसे नौजवान दे नामे अमाल च रब एक कबूल हज ते 2 उमरियां दा सवाब लिख देंदा है। तुसी बोले ही नहीं सुभान अल्लाह। अज मेरी तकरीर तो सुभान अल्लाह उन्हें कहनी है जेड़ा अम्मी नु अम्मी जी कहंदा है ते अबू नु अबू जी कहंदा है। हुणे ही वंड हो जानी है, उच्चा बोलो बोला सुभान अल्लाह। मां ते बाप नाल सलूक ओ तहरीर ते कहानी है जेड़ी लिखनी ते तू है, पर पढ़ के तेरी औलाद ने तेरे सुनानी है। ए ओ कहानी है, ए मर्जी तेरी है, तू की लिखना। ये ओ स्टोरी तो कहानी है, लिखनी तू है पर सुनानी तेरी औलाद ने बेटे। किकर दे बूटे नु कदे अंगूर नहीं लगे, जौ बीज के गंदम नहीं उगदी, जो बीजना वही बढ़ना।
جیڑا سلوک تو اپنے ماپے نال کرنا ہے کل تیری اولاد نے تیرے نال اوہی سلوک کرنا ہے. یہ مرضی تیری ہے جی میں دی مرضی کہانی لکھ لے قلب تیرے ہاتھ ہے. گرامی قدر حضرات کونین دے والی نے فرمایا رب قبول حاجت دو عمریں دا ثواب عطا کر دے. اے سال لکھاں حاجی گئے لکھاں کر کے آمن گئے. اللہ سارے دے نصیب اچ کرے. جڑے حاجی صاحب حج کر کے آمن انہوں نے پوچھا جے حاجی صاحب کوئی سیٹیفکیٹ کوئی گارنٹی کوئی سند سعودی عرب والے دیتی ہوئے کہ حاجی صاحب بڑی گرمی چ حج کر کے چلے ہو. گرمیاں چوتھے کئی حاجی فوت ہو جاندے نے. حاجی صاحب تو بڑی محنت لکھاں روپے تو سا خرچ کیتے گرمی چ حج کر کے چلے ہو. تو سیٹیفکیٹ تو حج قبول ہو گیا ہے. تے آکھو حاجی صاحب وہ سیٹیفکیٹ تے وکھاؤ. حاجی صاحب کہیں گے کوئی سیٹیفکیٹ نہیں کوئی سند نہیں کوئی گارنٹی نہیں. حج ہورے قبول کے نہیں. یہ تے رب نو پتہ ہے. یہ دا مطلب ہے کعبے گیا حج کراں میں قبول کے نہیں یہ تیرے مالک نو پتہ ہے. پر میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے. فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے بس مسکرا دے رب تینوں قبول حج دا ثواب عطا کر دے. ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 2 واری ویکھے. میرے نبی فرما 2 حجاں دا ثواب. ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 3 واری ویکھے. میرے آقا فرما 3 حجاں دا ثواب. 12 آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو 4 واری ویکھے. میرے آقا فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی جو پہ گئے ہو. میرے رب دے گھر کوئی گھاٹا ہے. فرما روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر ہے. تو کر کے ویکھتے صحیح. سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے باپ دے ہاتھ چوم. میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہا جا اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا. جب تو چاہنا تیری زمانے چ کانڈ نہ لگے. سویرے اٹھ کے ماں دے قدم تے اپنے باپ دے ہتھاں دا بوسہ لے لیا کر. میری ملت دے نوجوانوں اتنا بڑا اجتماع ہے. ہزاراں لوگ بیٹھے ہو پڑھے لکھے نوجوان بیٹھے ہو. کیا تو ہاڑے جو ایک نوجوان بھی ایسا ہے جڑا اٹھ کے میں نے کہے آسی صاحب میری جیب ہے ایک کاغذ ہے تو اس کاغذ تے لکھیا کہ تیرا رب تیرے تے راضی ہے. کوئی ہے گارنٹی؟ کسی نے پتہ کہ رب میرے تے کتنا راضی؟ کو پیمانہ کوئی کسوٹی نہیں کہ جدے تے ناپ کے تول کے گن کے دسیے کہ رب کنا کو راضی ہے. پر میرے نبی نے ایک پیمانہ عطا کیتا یہ چیک کرنو دل کرے رب راضی ہے کہ نہیں. میرے نبی نے فرمایا امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی کتاب الادب المفرد دے اندر جڑی احادیث لکھیاں انہاں چ ایک دم مفہوم عرض کر رہا. کونین دے والی نے فرمایا رضا الرب فی رضا الوالد. میرے نبی نے فرمایا جو تیرا سویرے اٹھ کے دل کرے کہ ویکھاں رب راضی ہے کہ ناراض ہے. فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تے سمجھی تیرا خدا تیرے تے راضی ہے. جے ابو ناراض ہے تے سمجھی خدا ناراض ہے. باپ دی رضا وچ خدا دی رضا ہے. باپ دی رضا وچ خدا دی رضا ہے. باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے. میری ملت دے نوجوانوں ماں دیاں بڑیاں شاناں نے. ماں بڑی عظمت والی شخصیت ہے. پر باپ نو اللہ نے کیسیاں شاناں عطا کیتیاں. کیا عظمت والا باپ ہے. بندہ اپنے نام دے نال اپنے ابو دا نام لکھے نا تے ملک صاحب ناز کردا ہے کہ میرے ابو دا نام میرے نام نہ لکھیا. بندے دا قد اونچا ہو جاندا ہے. او ماں دا نام تے لوگ چھپاندے نے دسی دا ہی نہیں ماں دا کی نام ہے. پر جدو ابے دی واری آئے نا کہ اپنے نام نال اپنے باپ دا نام لکھ کے انسان فخر محسوس کر دے کہ میں اس عظمت والے باپ دا بیٹا ہوں. باپ ایڈی عظمت والی شخصیت ہے. اج نوجوان جوان ہو کے کہتے ہیں ابو جی تو سا میرے لئے کیتا کیے ہے. او نوجوانہ جڑے باپ نے تیرے پیچھے جوانی قربان کر چھڑی. او سعودی عرب دی کرمی چ جڑا 14ویں 15ویں منزل تے بابا دہاڑی لگاندے نا اس واسطے لگاندے کہ پاکستان جڑا میرا پتر میٹرک دے پیپر داری دے رہے نا وہ اے سی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے میرے پتر نو کدھر گرمی نہ لگے. تے پتر جوان ہو کے پوچھدا ابو جی تساں میرے لئے کیتا کیے. باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاندا ہے کہ چلیا تیرے پیچھے میں جوانی پردیساں جو گزار چھڈی. تے تو پوچھنا میں کیتا کیے. میں تینوں پوچھ کے دساں رسول کریم علیہ السلام دی بارگاہ اقدس وچوں ایک نوجوان ملک شام بیٹھا تھی. انہوں آواز آئی کہ مدینے کا نبی آیا سنیا جدے تے راضی ہو جائے رب راضی ہو جاتا ہے. انہوں
خیال آیا نماز روز حج زکات نہ راضی کرا تے ہورے رب راضی نہ ہوئے تے چل مدینہ دا ماہی راضی کر گئے نوجوان ٹریا مدینہ طیبہ والے آ رہے آؤ نالے مدینے والے ہوں دا نالے کندر ربا اینی زندگی دے دے ایک باری تیرا ماہی ویخیاں ماں کہندہ یا اللہ ایک بار میں نو اپنے یار دا مدینہ وکھا دے دوڑ دا مدینے والی آ رہا دوڑ کے پیرائیں جی چھالے پہ آگئے نوجوانوں جڑے والے مدینے دیا دیواراں نظری آئیاں آکے دیواراں چمدائے نکے نکے بچے نو سینے لگا کے روندائے ٹریا مسجد نبی دے دروازے دی اندر آیا چوکھڑ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا محمد میرے آقا نے انہوں قریب بلا دیا قریب آکے کہنے لگا جلدی کرو منو محمد نال ملا دیو میرے آقا نے فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے ہیں او دیاں چیخہ نکل گئی کہنے لگا کملی ہی بادیا بڑی دور آیا تینوں راضی کر کے رب راضی کرنے آیا جلدی کر میرے تے راضی ہو جا سمادہ اعتبار کوئی نہیں میرے آقا نے فرمایا نوجوانہ تھوڑی دیر آرام کر لے کہنے لگا جی نا میں جلدی واپس جانا میرے تے جلدی راضی ہو جائے آج نبی کریم نے کلمہ پڑھوں کے مسلمانوں نے کیتا اپنی نبوتی نگاہ نہ لو دے گھر بے جب کھیا فرمایا نوجوانہ جدو گھروں ٹریاس ہیں دس تیرے گھر دا کی پھر دا 70 چک دی گلی چوے تے ماں پہ راضی ہون سمجھی مدینے کملی والا راضی ہے تے عرشاں تے خدا راضی ہے تے پھر دا مدینے دی گلی چوے تے گھر ماں پہ روندے ہون سمجھ لی نہ مدینے والا راضی تے نہ تیرے تے عرشاں والا راضی ہے جے کملی والا تے ادھر رب راضی کرنا ہی تے انج کر پھر اپنے بیڑے چ اپنی ماں تے اپنے باپ نو راضی رکھ اج جڑے یونیورسٹیز دے نوجوان پڑھے لکھے نا وہ آ کے سوال کر دینے کہ حضرت تسی خطیب لوگ جی میں پڑھ کے جاؤں گا جی اجے تو میں شروع ہویا اجے تو پیڑا میڑا لمبا بھائی توڑے نال نہیں میں توڑی جان جلدی چھڑ دوں گا بندے پھر بھی متھے لگنا ہوتا ہے میں بس جلدی میرا پیغام محبت جہاں تک پہنچے میرا دل کہ بس انداز بیاں گرچہ بہت شوق نہیں میرا شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات ایک بھی سدر گیا سمجھو ساری محفل قبول ہو گئی گرامی قدر نوجوان پوچھ دینے تسی ماں پیان دیتے بڑے حقوق بیان کر دیو تے اولاد دا کوئی حق نہیں آج نوجوان کہتے ہیں میرے ابو میں دوستاں چ میرے کلاس فیلوز جھڑک مار دیندے تے میرے واسطے کی حکم ہے کیا تو نو ماں باپ نو جھڑکا مارن دا حکم دے دیئے کہ بھئی تسی بھی جھڑکا مار لیا کرو قرآن تے کہندہ وَلَا تَنْهَرْهُمَا خبردار انہوں نے جھڑک نہ ماری اچھا نہ بولی بولنا کی میں اللہ نے قرآن اچھ بولن دا بھی انداز دسیا فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا فرمایا کریم بولیا کر ہوں تو اسی پوچھو گیا سی صاحب کریم کی ہوندہ ہے پڑھا قرآن تو اسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا سی خورے لنگر ہے کہ نہیں لنگر ہے جی بڑا وسیع ہے جی ماشاءاللہ سچی دسے ہون سبحان اللہ بندی کے نہیں تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو ہیں بندہ سبحان اللہ کہیں جو وہ ہو جاندہ ہے تو جدی امی نے دس کے بھیجے کہ تو تے پلے ایک کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگنے چو بیٹھا آج فرشتے جھک کے 70 چک وال بیکھن کتھے نبی دا ملاد پہ ہوندہ ہے کتھے سننی سبحان اللہ پہ آخ دے لے اپنی باری آئی اللہ نے قرآن فرمایا ایوہ الانسان ما غرک بربک الکریم اپنی باری آئی اللہ نے فرمایا بربک الکریم اپنے یادی باری آئی فرمایا انہو لقول رسول کریم جدوں قرآن دیواری آئی فرمایا انہو لقرآن کریم
جدوں ماپیاں دی باری آئی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا فرمایا جی میں تے میرا ماہی تیرے واسطے کریم نا انج ماپیاں دی تو کریم ہو جا کریم بن جائے نا واسطے کریم لہجے نال بولیا کر